المودۃ فی القربہ، سونا محبوب، پیارا محبوب، یہ مالک خالق جبار قہار اپنے پیارے حبیب نال گلاں پیا کردا ہے۔ میرا سونا محبوب انہاں نوں کہہ دیو، بالکل سادے الفاظ وچ میں سمجھانا چاہنا کہ میں تواڈے کولوں کسی چیز دا اجر نہیں منگدا، کسی چیز دا اجر اپنے امتیاں نوں آکھو سادے الفاظ وچ ہور جٹ بندے تاکہ گل دی سمجھ آوے۔ محبوب سونا انہاں نوں تسی فرما دیو کہ میں تواڈے کولوں کسی چیز دا اجر نہیں منگدا، جڑا تانوں ایمان دی دولت دتی، میری وجہ تو ہر چیز ملی، قرآن ملیا تے میرے صدقے نال، ایمان ملیا تے میرے صدقے نال، تانوں جہنم دے کنارے تو کھچ کے پیچھے جنت ال لے گیا تے سونےو میرے صدقے نال میں تواڈے تو کسی چیز دا اجر طلب نہیں کردا۔ یہ توجہ میرے والے بالکل باہر والے بندے نہیں ہن میرے ال دیکھنا ذرا، میں کسی چیز دا تواڈے کولوں اجر نہیں منگدا الا المودۃ فی القربہ، بس جڑے میرے قریبی نے، جڑے میرے بولنا تھوڑا جا، جڑے میرے قریبی نے، الا المودۃ فی القربہ، انہاں نال مودت بھی کرنی ہے تے محبت بھی کرنی ہے۔ جڑے قریبی نے، سب تو پہلے اپنے عقیدے دی میں گل کراں گا، میرے سارے بھی بچے نے کسی دا دل دکھانا واسطے میں گل کبھی نہیں کی تھی، اور انشاءاللہ قرآن و حدیث کے مطابق گفتگو کراں گا کہ قریبی کیڑے رشتہ دار نے۔ ساڈے مسلک دے نزدیک سرکار دے والدین قریبی نے سب تو زیادہ، ماں باپ ہے تے پتر ہے نا، ماں باپ ہے تے پتر ہے، سب تو قریبی رشتہ دار میرے سرکار دے والدین طیبین طاہرین۔ اس تو بعد میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں جڑیاں نے ساڈیاں ماواں، اس تو بعد آپ دی اہل بیت، اس تو بعد قریبی وہ نے جڑے سسرال ہوندے نے، وہ بھی قریبی رشتہ ہوتا ہے، دور دا رشتہ نہیں ہوتا۔ جے بندے کو یقین نہ ہوئے کوئی قریبی رشتہ نہیں، اپنی بیوی نو سوہرے تے لے کے چلا جائے اور بیوی نو جا کے اپنی سس تے سوہرے نال لفظ بولے جا کر میرا تہاڈا تعلق کوئی نہیں، میرا تہاڈا، یہ میں گل سمجھانا چاہتا ہوں، میرا تہاڈا تعلق کوئی نہیں، تے میں تہاڈی بیٹی نو لے کے جانا، جدوں سس تے سوہرے میں لفظ بولے جانا تے ایمانداری نال میرے ویکھن نال سیانے بندے بیٹھے ہو، سس تے سوہرے آکھنا جدوں ساڈے نال تعلق کوئی نہیں تے ساڈی دھی دا کی لگنا دو بھائی۔ قریبی رشتہ دار، محبت تے مودت دو چیزاں نے، ہن توجہ کرنی۔ محبت ہوئے، میری تے قاری جہاز صاحب کا مثال پورے محبت چلتی رہتی، بعد وقت نہیں گزرتا، میں قاری صاحب کو کہہ دینا قاری صاحب تہاڈا میرا وقت سونا گزر گیا، اتنی پیار آیا تہاڈا میرا، میں اس تفصیل وچ نہیں جانا چاہتا، میں شہادت پڑھنی اے سال کے بعد کہ میری محبت ختم ہو سکتی۔ مودت ہوے جویں پانی دے وچ مچھلی باہر کڈ چھڑیے نا، پانی دے وچ مچھلی باہر کڈ دیے تے جھٹکڑی کر لیندی ہے تے بعد ختم ہو جاندی ہے۔ اہل بیت دی محبت سرکار دے، والدین دی محبت سرکار دے، غلاماں دی محبت سرکار دے، ازواج مطہرات دی محبت جدوں اساں دل وچوں کڈاں گے ایمان تو فارغ ہو جاواں گے۔ یاد رکھ، میں جس حدیث دا ذکر کر لگا الحسین منی وانا من الحسین، یہ کرانا جدے بارے میرے کملی والے فرمایا حسین میرے بچوں ہے، میں حسین بچوں ہاں۔ کہ وفادار غازی دی میں گل کر لگا، وفادار غازی یہ غازی ہے جس ساری زندگی لجپال حسین حسین نہیں آکھیا، آقا حسین کہہ کے بلاتا رہا۔ سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ سیدہ فاطمہ سلام اللہ علیہا دا وصال ہویا۔ وصال ہونے تو پہلے چند لمحات جڑی گفتگو ہوئی تے آپ نے فرمایا سونا علی میں دنیا تو پردہ کر لگی ہوں، میرے تو بعد اگر تساں شادی کرنی ہے تے کسی چنگے وفادار گھرانے وچ شادی کریا جے، غیرت مند گھرانے وچ شادی کریا جے، جڑے جرت تے بہادر دے مالک ہون انہاں وچ شادی کرنی ہے، تسی شادی کر لوے جے میرے طرف تانوں اجازت ہے۔ جدوں سیدہ زہرا دا وصال ہو گیا، کچھ وقت گزریا تے ایک دن لجپال علی، میں تفصیل نال بیان کرا تے 3-4 گھنٹے لگ گئے، لیکن ختم دا ٹائم ہے، میں تھوڑا ٹائم لینا، گھنٹے سوا دے اندر میں گل گفتگو ختم کرنا چاہنا۔ لیکن جدوں کچھ عرصہ گزریا تے لجپال علی اپنے ویر حضرت عقیل نو آخدے نے بھائی جان میری گل سنیا جی۔ حضرت عقیل حضرت علی دے پاس آئے، گفتگو ہوئی، بھائی جان میرا دل کرتا ہے کہ میں شادی کرنا چاہنا، تسی عرب کے قبیلے نو بہتر جانتے ہو، سمجھتے ہو، اور تانوں پتا ہے میں کیڑے بہادر قبیلے نے۔ لجپال علی نو بھی پتا، لیکن دسیا بھراواں جڑے بڑے بھرا ہوندے نے انہاں دا مقام کی ہے کہ بھائی جان تسی میرے واسطے
کرو اتنی گل کی تھی حضرت عقیل بول کے آپ کے بڑے بھائی آتے ہیں کہ مدینے تو 12 کلومیٹر ایک قبیلہ ہے بنو کلاب او دا سردار حزام بن خالد دا نام ہے او دی بیٹی جوان ہے جس کا نام فاطمہ کلابیہ تے ام البنین انہوں آتے ہیں ماں کا نام فاطمہ کلابی جڑیاں نے حضرت غازی عباس دی ماں انہاں دی نانی دا نام ہے سمامہ بنت سہیل ایڈی گل نہیں سمجھ آ گئی جی اجازت دے میں سونا علی تے بہادر بڑے نے غیرت مند بھی بڑے نے ایڈے بہادر نے کہ لوگ اپنی تلواراں تے اس قبیلے دا نام لکھواندے نے اپنی تلواراں تے نام لکھاندے نے نیزیاں تے نام لکھاندے نے ڈھال جڑی ہوندی اودے اوتے اس قبیلے دا نام لکھیا ہے ایڈے بہادر نوجوان نے کہ جی اجازت دے وہ تے میں تواڈے واسطے اس سردار حزام بن خالد کولوں رشتہ نہ مانگ لواں اچھی کو سبحان اللہ بھائی جان ٹھیک ہے جاؤ ادھر فاطمہ ام البنین جڑی نے اپنے گھر اپنی اماں دے نال اینج کر کے چار پائی دے نال چار پائی آرام پہ کردیاں نے راتی خواب دے وچ نہ ویکھیا تین ستارے تے ایک چند جڑا گود دے وچ آیا تے گھبرا کے اٹھیاں سونا والا ماحول جڑا وہ بنانا ہے مولوی چلو ماڑا بھی جڑا کردا مولوی دا تھوڑا جہا ہولا ہوندا مار اسی نہیں مارے ہاں یہ گل پکی ہے جدوں ستیاں تے ویکھیا خواب دے وچ حضرت ام البنین نے ویکھیا کہ تین ستارے نے ایک چند میری گود وچ آیا گھبرا کے اٹھیاں ماں کولے سمامہ بنت سہیل آندیاں نے بیٹی کی گل ہے اما میں خواب ویکھیا تین ستارے ایک چند میری گودی چ آیا آپ پتر سویرے تینوں کسی پڑھے لکھے کو لے جانے ہیں پوچھیا جا کے عالم دین ہے یا تجومی ہے پوچھیا جس وقت پوچھیا اس کیا یہ سچی گل جڑی بیٹی کر دی پئی ہے آپ دی والدہ نے فرمایا اساں کدی جھوٹ بولے ہی نہیں ہائے جھوٹ بولے ہی نہیں اچھا پھر تہاڈی بچی بڑی مقدرہ لیے ਇਹਦਾ ਕਿਸੇ ਬੜੇ ਨੇਕ ਬੰਦੇ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਹੋਣਾ ਲੈ ਰੱਬ ਨੂੰ ਤਿੰਨ ਪੁੱਤਰ ਦੇ ਦੇ ਜਿਹੜੇ ਤਾਰਿਆਂ ਵਾਂਗੂ ਸੋਹਣੇ ਹੁੰਦੇ ਤੇ ਇੱਕ ਪੁੱਤਰ ਜਿਹੜਾ ਹੋਵੇ ਤਾਂ ਚੰਨ ਵਾਂਗੂ ਸੋਹਣਾ ਹੋਵੇਗਾ ਇੰਨੀ ਗੱਲ ਪੁੱਛ ਕੇ ਘਰ ਆ ਗਏ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਤਿਆਰ ਹੋ ਕੇ ਸਿਰ ਤੇ ਦਸਤਾਰ ਰੱਖੀਏ ਹੱਥ ਵਿੱਚ ਤਲਵਾਰ ਪਕੜੀਏ ਲੈ ਕੇ ਜਿਸ ਵਕਤ ਇਸ ਕਬੀਲੇ ਦੇ ਸਰਦਾਰ ਹਜ਼ਾਮ ਬਿਨ ਖਾਲਿਦ ਗਾਜ਼ੀ ਅਬਾਸ ਤੇ ਨਾਨਾ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਗਏ ਨੇ ਅੱਗੇ ਤਲਵਾਰਾਂ ਨੇ ਖੜੇ ਆ ਅੱਗੇ ਪਹਿਰੇਦਾਰ ਖੜੇ ਆ ਕਬੀਲੇ ਦੇ ਸਰਦਾਰ ਹੈ ਤੇ ਜਿਸ ਵਕਤ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦੀ ਮੇਰੀ ਅੱਗੇ ਤੂੰ ਐ ਕਿਤੇ ਜਾਣੇ ਤੁਹਾਡੇ ਸਰਦਾਰ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ ਉਹਨਾਂ ਕਿਹਾ 1 ਮਿੰਟ ਅਸੀਂ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਆਵਾਂਗੇ ਤੇ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ اندر گئے حزام بن خالد نے کہا جی بات حضرت عقیل ہے حضرت ابو طالب دے بیٹے کنے بیٹے حضرت ابو طالب دے بیٹے تے حضرت عبد المطلب دے پوتا ہے اتنی گل کی تھی تے حضرت حزام بن خالد جڑے نے حزام بن خالد اٹھ کے کھڑے ہو گئے انہاں کیا باہر روکیا کیوں جے اے مکے دے سردار دا پتر ہے نو ڈائریکٹ اندر آون دیو جس وقت اندر آئے آپ نے سلام لیا اٹھ کے ہاں جی عقیل کدھر آئے ہو آکھیا جی میں تواڈے کول آیا ہاں تواڈی بیٹی جوان ہے تے رشتے واسطے آیا کدے واسطے رشتہ فرمایا لجپال علی واسطے آئے ایک نکا جی کسی دا دماغ ڈی پی او بنتا ہے ڈی سی او بنتا ہے یہ ولیاں دا سردار ہے محمد مصطفیٰ دا پیر ہے کوئی نکا جا رشتہ تے نہیں نا نکا جا رشتہ نہیں سوچے بندہ تے رشتہ کھڑا ہے یہ بھی گل کی تھی آپ نے فرمایا تسی 10 منٹ بگو خدمت پانی شانی پلایا آکھیا 1 منٹ میں ذرا کروں ہو کہ اما جس وقت قدم رکھیا نا قدم رکھ کے تے آکھیا سماما اپنی بیگم نواز دیتی آکھیا جلدی دے نال وضو کر کے آؤ وضو کر کے آؤ 2 نفل پڑھیے جس وقت وضو کر کے مصلی پہ کھڑے ہونا کیا پہ یہ ایڈی خوشی آج ایڈی خوشی میں بڑا پیارا جملہ دینے لگا توجہ کرے جے ایڈی خوشی پہ یہ کس خوشی بیچے سا نفل پڑھنے اسا کیا اس تو بڑی کائنات اندر خوشی کیڑی ہو سکتی ہے مبارکاں تینویں نے تے مینویں نے رب دی رحمت ہون لگی یا کرم ہون لگی فضل ہون لگی کس گل دا دس دے فرمایا جڑا محمد دا دماغ ہے نا جدا نام علی آ ساڈا دماغ بنن لگا ساڈا دماغ نفل پڑھے پڑھن تو بعد آپ نے فرمایا بیٹی تو پوچھ ام البنین تو پوچھ آپ نے فرمایا نہیں اجے ہونے یہ صرف صبح کا تعبیر پوچھ کے آیا ہاں کر دو لجپال علی کے بارے ہاں ہو گئی تیار ہو گئے برات لے کے سونا علی جدو آیا نکاح کیتا نکاح کر کے آ کے جس وقت دلہن ام البنین آئی غازی عباس دی امی آئی میں بالکل کلوز کیتا ہے تا میں اس موضوع تے گھنٹے تک پہنچنا ہے جس وقت دروازے پہ آدھی اس گھر کا حیاء
इतना है, अदब इतना है, खुदा की कसम जेड़ा बंदा इन्हां नाल प्यार नहीं ना करता, एक अहले सुन्नत मसला कैसा है जेड़ा अल्लाह के वलियां नाल भी प्यार करता है, कुतबा नाल भी प्यार करता है, गौसा नाल भी प्यार करता है, अहले बैत नाल भी प्यार करता है, सहाबा नाल भी प्यार करता है, अज़वाजे मुतहरात नाल भी प्यार करता है। खुशकिस्मत ने जेड़े इन्हां नाल प्यार करदे ने, इन्हां दा इत्थे भी बेड़ा पार है ते माशर दे मैदान विच। तवज्जो, जिस वक्त हजरत उमर बिन दरवाजे देंगे तो दरवाजे ते आके चौकट ते आके बैठे, लजपाल अली अंदर दाखिल हुए ते हजरत उमर बिन दरवाजे ते बैठ गईयां, पीछे मुड़ के लजपाल अली ने देखा ते आख्या अंदर आओ, फरमाया किथे ज़हरा सोने नबी दी धी ते किथे मैं कनीज़। आए अंदर है अबे हसन हुसैन बेड़े दे विच आराम कर फरमाते हैं, रात दा वक्त आई ते आपने आख्या सोना अली मैं इन्हां जुल्फां नूं चुम ना लवां जिन्हों नबियां दा सुल्तान चुमदा रहे, इन्हां जुल्फां नूं चुम ना लवां, वाह किस्मत उमल बनी तेरी। अंज सोहणे नबी दे दरूद पढ़दियां ने पीरा, नाले दरूद पढ़दियां ने नाले चार चुफेरे मंजिदे फिरदियां ने, सोने हसन हुसैन दे कदी कदम चुमदियां ने, कदी सोने हसन हुसैन दियां जुल्फां चुमदियां ने, ए ओ जुल्फां ने जेड़ियां नबियां दे सुल्तान चुमदे रहे ते जिन्हां इन्हां नाल प्यार कीता वीरो, उन्हां दा दुनिया अंदर भी बेड़ा पार हो गया, माशर दे मैदान अंदर भी बेड़ा पार। इस तू पीर नसीरुद्दीन नसीर दी रूह तड़पी आंदे ने, पीर नसीरुद्दीन नसीर आंदे ने, बेलिया ए नसीर तुझ पे आतिशे दोज़ख हराम है, नसीर तुझ पे आतिशे दोज़ख हराम है, नस नस में बस गई है मोहब्बत हुसैन की, नस नस में बस गई है मोहब्बत, पालो नस नस में बस गई है मोहब्बत हुसैन की। हजरत उमर बनी ने जदों रुखसार चुमे दोवें शहजादे उठ गए, अंदर इजलस अम्मी जी बह जाओ, हाथ बन के हजरत उमर बनी ने बेटा इस घर विच मां बन के नहीं आई, मैं तुहाडी कनीज़ बन के आई हां, जिथे सईदा ज़हरा बंदी होवे उत्थे उमर बनी नहीं बह सकदी। 9 महीने तक गाजी अपनी वालदा मोहतरमा में पाक पलते रहे, जदों गाजी पलते रहे 4 शुबान आई, 26 हिजरी आई, सुबह का वक्त आई, लजपाल गाजी जिस वक्त नमाज पढ़ने गए हुए थे, बाद हजरत गाजी अब्बास की विलादत हुई, पैगाम भेजा तो सोने रेलू बुला के लिया, नमाज पढ़ के आए, जिस वक्त आए हजरत उमर बनी की गोदी के विच गाजी की तस्वीर लजपाल अली वांगू है, अपने पापा की तस्वीर है, अखा नहीं खोलते पाए, जदों अखा नहीं खोलियां हजरत उमर बनी चिड़ियां ने अपने पुत्र वाल वेंदियां ने, अखा विचों आंसू वीरा, मावां नूं पुत्र बड़े प्यारे हुंदे ने, उधरों सोने की जदों आए ने हजरत उमर बनी दियां अखां विच आंसू ने, आख्या उमर बनी क्यों पिया रंदिया, आख्या सोना अली रब ने पुत्र दिता पर बड़े सोना दिता है, इनकी शक्ल बिल्कुल तुहाडे वांगू है,
چہرے تے غازی اکھاں کھولیاں نے کہ امام حسین دے چہرے تے 14 سال تک اس وقت میں شہادت بیان کرنے لگا ہوں 14 سال تک غازی دی پرورش ٹریننگ لجپال علی آپ کرتے رہے اچھی کہتے سبحان اللہ اور 11 سال حضرت امام حسن جڑے نے تربیت کرتے رہے 10 سال جڑی حضرت امام حسین کرتے رہے حسین وہ ہے جڑا نبیوں کے سلطان دے سینے تے لیٹدا ہی تے غازی وہ ہے جڑا حسین دے سینے تے بیٹھ کے انج کر کے سر مبارک رکھ کے اپنے ویر نال پیار کردا ہے غازی چلن لگ پے جس وقت چلن لگ پے سیدہ زینب بڑا پیار کرتی ہے اپنے ویر نال حسن حسین بڑا پیار کرتے ہیں ایک دن گئے تے لیٹ ہو گئے جس وقت لیٹ ہو گئے تے حضرت ام المؤمنین پوچھا غازی پتر کتھے گیا سا اما میں اپنی بہن زینب کول گیا سا ویر حسن تے حسین کول گیا اتنی گل کیتی ہے تے آپ دی والدہ محترمہ ہن وفا دا سبق دین لگیاں نے ماواں چنگیاں ہون تے باپ دی گردن تے پتر پیر نہیں رکھدے ماواں تربیت چنگی دین تے پتر وفادار ہوندے نے آکھے ایک باری غازی پھر نہ لوے نا کدھر گیا سے میں اپنی بہن زینب کول گیا اپنے ویر حسن تے حسین کول گیا اتنی گل کیتی تے حضرت ام المؤمنین اٹھ کے آندیاں نے بیٹا جڑے لفظ اج بولے نہیں اے اج تو بعد بولنے نہیں میرا وفا دا سبق یاد رکھنا ہی تے جے غازی تو میری اس وفا دا سبق یاد نہ رکھیا قیامت والے دن میں تینوں معاف نہیں کراں گا بچپن ہے اما حکم ہوئے کاغذ پینسل لے کے آیا کاغذ پینسل لے کے ماں نے لکھ دیتا آکھیا غازی او مالک نے اسی انہاں دے نوکر ہاں اج تو بعد سیدہ زینب دے چہرے ال نہیں ویکھنا تے زینب کہہ کے نہیں آقا زادی کہہ کے بلانی ہے تے حسین نو حسین نہیں آکھنا حسن نو حسن نہیں آکھنا ساری زندگی آقا کہہ کے بلانا ہے نظرہ قدمہ وچ ہون تے اج تو بعد لفظ جڑے پہلے بولے نے اے نہیں بولنے او مالک نے اسی نوکراں اپنی جگہ دی پہچان رکھنی ہے میرا سبق بھولنا نہیں رات ساری غازی یہ یاد کرتا رہا آقا تسی مالک ہو اسی نوکر ہاں تسی مالک ہو اسا نوکر ہاں صبح دا وقت ہے سیدہ زینب پاک نے ناشتہ تیار کیتا جس وقت ناشتہ تیار کیتا کافی دیر ہو گئی اگے غازی سورج نکلن تو پہلے بہناں تے بھراواں دے کول آ جاندا اج غازی سبق پہ یاد کرتا ہے کربلا دا منظر بڑا اوکھا پڑھن بڑا مشکل ہے پڑھن بھی تے سنن بھی بڑا اوکھا ہے درد دل نالے گل سنی جاتی ہے جدا نقصان ہوئے بندے اس نو پتہ ہوتا ہے جدا نقصان نہ ہوئے انہوں درد نہیں اسی مسلمان ہاں سونے محمد کا کلمہ پڑھنے ہاں اے شہزادے اے بعد میرے نبی دا جدا میں ذکر کر لگا اور بڑا مشکل مرحلہ ہونا ہے جس وقت اتنی گل کی تھی نا کہ سیدہ زینب کافی دیر تک انتظار کر دیا رہیاں نہ پیڑ ناشتہ کیتا ہے نہ ہی ویرا ناشتہ کیتا ہے آکھیا اما فضا جی بیٹی آکھیا جا اج تک غازی نہیں آیا سورج واوا اٹھا آ گیا غازی نہیں آیا سورج اٹھا آ گیا اما فضا کی تے ویکھیا تے لجپال علی دا پتر انج کر کے یہ سبق یاد کرتا پیا ہن بالکل توجہ میرے ال کرنی ہے تسی مالک ہو اسی نوکر ہاں آقا زادی تسی مالک ہو اسی نوکر ہاں اما فضا آواز دیتی غازی جی اما فضا تیری بہن زینب انتظار بھی کر دیئے تیرا ویر حسن تے حسین انتظار پہ کرتا ہے تے ویر بڑے پیارے ہوندے نے جدو بچھڑن پتے پھر لگ دے نے پہلے تے لڑائیاں سی پاندے رہنے ہیں نا جدو ویر ٹر جان کمر ٹوٹ جاتی ہے انہاں نہ لڑیا نہ کرو تبلیغ دا ٹائم تھوڑا میں صرف شہادت پڑھنا چاہنا ورنہ 2-2.5 گھنٹے تبلیغ کرتا تے جڑا پیراں نال رسیا معافی جا کے نہ منگدا میری تقریر دا فائدہ نہیں میں سمجھدا ہوتا تینوں زینب تیرا انتظار بھی کر دیے اچھا اما ہونا وہاں اچھا امی ہونا چلو اما فضا دروازے تو اگے لگ گئی ہے غازی دروازے تے نظر چکا کے جو حسین دے دروازے تے کھڑا ہو گیا تے انما یرید اللہ لیذہب والی ایت پڑھدا پیا اس دروازے تے جڑا بندہ ہوندا ہی نا یہ ایت پڑھدا تے کرو خیرات مل جاندی ہے غازی پڑھدا پیا اما فضا اندر داخل ہوئیاں جس وقت اندر داخل ہوئیاں نا داخل ہوئیاں تے سیدہ زینب فرماندیاں نے اما فضا اے باہر ویکھو نا کوئی منگن والا آیا ہے آواز پہ ہوندی ہے
اما فیضا باہر گئی تے ویکھیا تے غازی کھلو کے نہ انج کر کے ہاتھ بن کے اپنی بہن دے دروازے تے ایو کہندا انما یرید اللہ لیذھب عنکم الرجس ایو ایت قرآن دی پڑھدے پہلے اما فیضا تو برداشت نہیں ہویا چپ کر کے اندر چلیاں گئیاں نے زینب پوچھدیاں نے اما دسو تے صحیح کون ہے آکھیا بیٹی نہ میں دس سکنی ہاں نہ تیرے چ سنن دی یہ طاقت ہے تیرا ویر غازی سوالی بن کے دروازے امام حسین جس وقت ہوندے سن غازی چک لیندے سن ایک دن اللہ کے پاس علی فرمایا حسین اس ویر میں بڑا سینے نہ لانا ہے یہ تیرے تو جدا ہو گیا تو پھر حسین فرمانے بابا مینوں پیارا ہی بڑا لگدا ہے مینوں پیارا ہی بڑا لگدا ہے قسم پیدا کرنے والے دی کربلا دی سرزمین ہے علی اکبر بھی شہید ہو گئے صرف میں شہادت پڑھن لگا ہوں کوئی بندہ اٹھے نہیں تے نہ سچے کھبے ویکھنا میری محنت ہے میرا ترلا علی اکبر بھی شہید ہو گئے نے قاسم بھی شہید ہو گئے نے بانو محمد بھی شہید ہو گئے نے ابو بکر بھی شہید ہو گئے نے عمر بھی شہید ہو گئے نے عثمان بھی شہید ہو گئے نے یہ سب کے غازی عباس دے ویر علی ام البنین دے پتر علی جس وقت سارے شہید ہو گئے نا تو ہن کلا جس وقت علی اکبر دا لاش آیا علی اکبر دا لاش آیا تے پھپھو زینب نے انج کر کے گودی دے وچ اپنے بھتیجے نو رکھیا تے زلفاں دے نال انج پیار پیاں کردیاں نے اے او زینب نے جنہاں 18 سال علی اکبر نو پال کے تے کربلا دے میدان وچ نے تو قربان کیتا ہے نکی جی گل تے نہیں اسی تے نماز واسطے پتراں نو نہیں نہ اٹھاندے تے اپنے پتر نال پیار کردیاں پیاں نے آواز ایک دیندیاں ہن تے غازی اے شہزادہ علی اکبر کئی بار بسم اللہ دا جی بسم اللہ کو حکم ہوئے آج بلایا تے بولیا نہیں تے آواز دے کے سیدہ زینب آندیاں نے بے وفادار پتیجیا بولتے سئی بے شملواں زلف زنجیر تیری بے وفادار پتیجیا بولتے سئی بے شملواں زلف زنجیر تیری بے مینوں اپنے پتر نہیں یاد رہنے بے نہیں بھولنی اکبر تصویر تیری عزیزان گرامی علی اکبر بھی شہید ہو گئے نے اور محمد بھی شہید ہو گئے نے اپنے نانا دتی تو قربان ہو گئے نے جدو علی اکبر شہید ہوئے نے اس وقت امام حسین اپنے ویر غازی دے کھمبے نو ویکھ لیندے نے لیکن سینے تے ہاتھ رکھ کے صبر کر جاندے نے جدو قاسم شہید ہوئے نے اپنے ویر غازی دے کھمبے ول ویکھ لیندے نے ہن جس وقت سب شہید ہو گئے ہن تو ویر رہ گئے نے ویر بڑی پیارے ہوندے نے ویر قسم رب دی کنڈا مل دے ویر بھائی ہوندیاں نے ویرو جدو ٹر جان حویلیاں خالی ہو جاندیاں نے جنہاں دے ویر ٹر جان گلیاں وچ روندے ویکھے ہن غازی عباس تے امام حسین دوویں کھڑے ہوئے نے غازی عرض کردے نے ایڈا جوان غازی ہے عزیزان گرامی جدو گھوڑے تے سوار ہوندے سن قدم زمین تے لگدے سن ہن غازی اپنے ویر کول اجازت منگن لگے اندر آقا میری اجازت دے دے وہ حسین نو پتہ میرا کلا ویر غازی عباس رہ گیا آپ فرماتے ہیں غازی او میرے خیمیاں دا پردار ہے چپ کر جا غازی پھر ہاتھ بن کے نظر چکیاں نے عرض کرتے ہیں آقا اجازت دے وہ میرا باغ سارے شہید ہو گیا گئے انہاں دنیا دے ظالماں دے سامنے مینوں جان دے وہ امام علی مقام فرماتے ہیں غازی اور تو میری بہن زینب دا مان ہے غازی میری بہن زینب دا مان ہے اور میرے خیمے دا کردار ہے چند نمے غازی پھر نظر چکا گئے عرض کر دے آقا اجازت دے دے وہ امام حسین فرماتے ہیں غازی اور تو میرے علاوہ دا وارث ہے ایمانداری دی گل امام حسین اپنے ویر کو اجازت نہیں دے دے
سامنے گل کی تھی غازی آواز دی ڈار نکل گئی ہے اور ہاتھ بن کے عرض کرتے ہیں آقا فوج تو میری ساری ڈر گئی ہے کھیڑی فوج دا جرنیل رہ گیا آکھیا جے نہیں لڑنی جنگ کربل دی تے مینوں کیوں جرنیل جے نہیں لڑنی جنگ کربل دی تے مینوں کیوں جرنیل بنائی ود شمیر دے سامنے آن دی مادا تے میں دخیمہ کیوں پٹوائی مینوں سمجھ کے پتر بگانی دا تے میرا حوصلہ کیوں زمائی میں ٹر وننا تے تھما پوچھ سی میں ٹر وننا تے تھما پوچھ سی کیوں تھی بن کے شیر مرائی میری ماں دی ڈار نکل گیا کیا غازی میں کانا عرض کی تھی میرے آقا کو میرے مالک کو غازی تو کون ہے میں نوکرہ اب کیا غازی پھر مالکہ دیا نوکر من دے رہے جی من دے رہے اب کیا جاتے نہیں ہوا کیا حکم دینا خیمے دے اندر چلا جا عزیزان گرامی غازی خیمے دے اندر آ گئے سب شہید سیداتے ہو گئے قسم خدا دی گرم رہتے سورج دی تپج پیری ہے غازی اپنے خیمے دے اندر آئے آگے بہ گئے چند لمحے گزرتے رہے ایک بیٹی آئی ہے تیاں والے تیری میری دی آواز دے اتنے پیسے چاہیے اتنا جہیز چاہیے آگے اسی اپنا پیسہ قربان کر دینے یہ حسین دی جدی پانی تو 6 سال روڑے کہنے اندر آئی ہے آگے آدھی نے چاچو چھوٹ کھنے دے اندر گئیا کسی کو پانی مانگیا پانی نہیں پہ ملتا آج دن ہو گئے اگے میرا ویر علی اصغر میں کھنے وچ جاندی سا چاچو میرے ہاتھ کر کے مسکراتا سی قسم رب دی ہن چاچو میرا ویر نہیں بولتا چاچو سارے کھنے دے بچے میرے کول آئے نے تیری ابو گل بڑی من دے جا اپنے بابا حسین کو کہہ چاچو تیرے کول آئی انہوں پانی دے دو پانی لے آ کے دیوانا اتنی گل کی دیئے غازی میٹھا نکل گئی ہے اکیل سکینہ تیرا ابو کربلا نہیں جان دیا اتنی گل جدو سیدہ سکینہ نے سنی رو دیا خیمے دے وچوں نکلیاں نے اجے قدم میں رکھیا گئے اکیا چاچو تسی دووے ویر خوش بولو چلو میری خیر جدو خیمے تو بیر نکلیاں قسم رب دی غازی جلدی نال قدماں وچ گر گئے انجن بیٹی ناراض نہ ہووی تو اگر ناراض ہوگی کملی والے دور کی منہ دکھاواں گا آوے دکھ تکلیف جتیاں رو تے دد ماں پیو آوے دکھ تکلیف جتیاں رو تے دد ماں پیو دلا سے جے پیو نہ ہوور تے پتر ہوور تھی بیٹے وقت وی پاسے شبیر دی بین کھیا پھر ویلے تیری ویلی آسے پاسے مت کسے پاسوں آ جاوے میرا غازی ویر آباد ناراض نہ ہو میں تیرے باپے دے خیمے وچ جانا اے بشکیدہ ہے جس وقت خیمے اندر جاواں نا تے میرے کندھے تے پا دے گئے جی پھر میں جانا تے آقا حسین جانا خیمے دے اندر چلے گئے جس وقت خیمے دے اندر چلے گئے دو زانو ہو کے امام حسین جس وقت امام حسین دے سامنے غازی آباد بیٹھا نظریں جھکیاں نے اتنی دیر ہوئی ہے تے سیدہ سکینہ مشکیزہ پانی والا لا کے اپنے چاچے دے کندھے رکھ دے اس کندھے تے رکھیا نا
جو قسم پیدا کرنا لے دی غازی اس وقت انج قدمہ تو اٹھ گیا امام حسین کو بھی پتہ لگ گیا میرے پیر جدا ہو جانا اینی گل کی تھی تے حسین دے قدمہ تے امام حسین دے قدمہ تے غازی گر گئے آقا تسی مکے کی چلے ہو تے میں رکاوٹ نہیں بنیا مدینے وچ چلے ہو تے رکاوٹ نہیں بنیا 4 وارا شکر گھر میں میری بہن زینب دے پٹھائے نے میں ایڈا جوانا میں کو بولیا نہیں دنیا دے ظالم 3 دن ہو گئے نے پانی بند کر دیتا ہے آقا تیاں ساجیاں ہوندیاں نے میری دھیے بندے تیاں نو واپس نہیں دروازے تو جان دے دے اجازت دے ہو اتنی گل کی تھی میری ماں میں علی مقام دی ڈھال نکل گیا کیا جاؤ قاضی اللہ رسول دے والے اللہ رسول دے والے عزیزان گرامی کس وقت غازی عباس نکلے نے بیان دے وچ تلوار کڈی ہے اے صبر حسین دا ویکھی سیدہ دے صبر ویکھی اسی تے نماز بھی نہیں پڑھ سکتے بڑے اسی مسلمان بڑے پھرنے حسین نال پیار دے دعوے تے بڑے کرنے پر حسین دی سیرت تے اسی چل دے نہیں اسی محبتاں دے دعوے تے بڑے کرنے 5 وقت دی نماز بھی نہیں پڑھ سکتے جدو تلوار لے کے غازی سواری تے بیٹھے نے قدم زمین تے لگے نے حسین نو پتہ میرے ویر واپس نہیں آنا قسم رب دی جدو ویر ٹر جان اور بڑے دکھ سہنے پوندے نے اج جدو غازی ٹرے نے بیان چ تلوار کڈی ہے امام حسین فرماندے نے غازی جی آقا آکھیا تلوار دا کی کرنا آقا جے دنیا دے ظالما پانی نہ دیتا انہاں دے ٹوٹے کر کے رکھ دیواں گا میری ماں میری مقام نے فرمایا اگر پانی دی وجہ تو تلوار چلی اور خیر لکھن گئے علی دے پتر پانی دی وجہ تو لڑدے رہے غازی تلوار میانے چ پایا تے سٹ دے تاریخ دے اندر الفاظ ملتے نے غازی ایک پاسو مٹھی لوت پایا کونے لپایا اے گھٹنے تے تلوار ماری ہے دو ٹوٹے کر کے زمین تے سٹ دیتی ہے غازی چلن لگے نے حسین دا باغ سارا نامے دے نال تے قربان ہو گیا ہے جدو غازی ٹرے نے کون غازی جڑا ساری زندگی اپنے ویر نو آقا کہہ کے بلاندا پیا حسین نے سینے تے ہاتھ رکھ کے جدو ویر نو الوداع کیتا کہ قسم رب دی جدو ویر میت ویر دی پئی ہوئے ویر منیاں دے نیڑے نہیں آندے اتنے دکھ لگدے نے دور کھڑے ہو جاندے نے ویراں دیاں ویر قبراں نہیں کڑدے کیویں کیویں درد سناوا جدو غازی ٹریا گئے میری امام حسین آواز دیندے نے اندر غازی جی آقا آخری گلاں پہ آندیاں نے آقا غازی ایک بار سینے تے لگ جانا غازی واپس لوٹ گئے اج حسین اپنے ویر دا چہرہ ویندے نے غازی نظراں تھلے کر لیندے نے پھر غازی نوں اجازت دتی پھر امام حسین نے بلایا گئے پھر سینے نال لایا 4 دفعہ کربلا دی سرزمین تے میری امام علی مقام نے اپنے ویر نو بلایا ہے عزیزان گرامی آکھیا میرے خاص خاص عباس جانی تے ایک گل من یار خدا کر کے او میرے خاص خاص عباس جانی تے ایک گل من یار خدا کر کے تیرے دعوے غلامی تو جان صدقے تے بابا دسیا سجن وفا کر کے موٹے مشکت ہاتھ تلوار پھڑ کے او کتے چلے سجن کے سنگت جدا کر کے سب حضرت غازی مٹ ویسن او ایک بار تے بول پدا عزیزان گرامی غازی چلے نہیں امام حسین آواز دے زینب جی بھائی جان جس بابے علی نو ویکھنا ہوے ویکھ لو جدو پیر بہن زینب نکلی ہے پردے دے اندر نکلی ہے وال سیدزادی دے نہیں کھلدے کیونکہ نانے دے دین تو
قربانیاں پہ دیندیاں نے اپنے ویر نو ویکھ کے آندیاں نے آلا حسین میرے تے غازی عباس لگدا ہے امام حسین فرماتے ہیں زینب اج غازی ان تیار ہو شاید جی میرا بابا علی تیار ہو کے کرنے سر اج غازی ان پیا لگتا ہے جدو غازی زیدان گرامی کربلا دے میدان ال گھوڑے نو سیدھا کیتا ہے آ سیدزادیاں دی وفاواں تے قربانیاں ویکھی قسم رب دی کلیجہ پھٹ جاتا کہ شہادت پڑھنیاں اوکھیاں نے سن دوست بھی اوکھیاں نے اینج کر کے غازی دی سواری گئی ہے ابو شمر کمینہ کھڑا عمرو ساتھ دنیا دا ظالم کھڑا ہے اینج کہلا جویں کشتی پانی دے وچ جاندی ہے پانی رستہ کشتی نو دیندا ہے جدوں غازی عباس دا گھوڑا چلیا گے تیرے دے پیاسے دنیا دے ظالم سجے کھبے ہو کے ابو شمر آ گیا سکے مامے دا پتر سی غازی عباس دے مامے دا پتر سی اگے پروانہ لے کے آ گیا آنا غازی عبید اللہ ابن زیاد کلو پروانہ لے کے آیا اور تو بھی آجا چھوڑ دے حسین ابو بکر ویر نو ملایا عمر ویر نو ملایا قسم رب دی ان ابو بکر عمر نو کٹ دے بھی تے 72 تن پورے نہیں ہو سکتے جدو آکے انہاں نو لے کے آجا تینوں بڑا مقام مل جائے گا بڑے ہوتے تے نوکری دے دے گے واہ جی تیری عظمت تو صدقے جاواں آندے نے بول کے آندے نے دنیا دے ظالم شیوالا پیچھے ہو جا میرے مامے دا پتر ضرور ہے پر کمینے آئے تے غازی دا ایک تن کدی 1000 جسم بھی کھول میں اپنے ویر حسین دے قدماں تو باہر دیواں جا پیچھے ہٹ جا عزیزان گرامی گھوڑا نرے فرا دل کیتا ہے اور خدا دی قسم بھورا بھی ویندیاں ہون گیاں فرشتے بھی سیدھا نال تیار ویندے ہون گے اور ریت دے ذرے بھی جڑے نے انج کر کے گرم نے غازی جدوں نہر فرات دے اندر گئے نے پانی چلدا پیا گھوڑا سوا گھوڑا جدوں نہر دے اندر اتاریا واہ غازی تیری وفا تو صدقے جاواں مشکیزہ پانی دا بھر کے اپنے کندھے تے پایا ہے انج کر کے غازی نے چلو جدوں بھریا کے اپنے لباں نال لان لگے نے واہ غازی تیری عظمت تو صدقے جاواں ادھر حسین دی پیاس آقا حسین دی پیاس یاد آئی ہے دل دے وچ خیال آیا کہ عقل کیا پی لے عشق کیا غازی نہ پیوی علی اکبر پیاسے ٹر گئے نے تیرے اولو محمد پیاسے ٹر گئے نے تیرا قاسم پتر پیاسا ٹر گیا گئے تیرے ویر پیاسے ٹر گئے نے تیری تھی سکینہ انتظار بھی کر دیئے میرا چاچو کدو پانی لے کے آوے گا امام حسین دے ویر نے پانی تھلے سٹ دیتا پانی نہیں پیتا لبا پہ نزدیک نہیں جان دیتا پھر دل وچ خیال آیا عزیزان گرامی دل وچ خیال آیا سواری نو 3 دن ہو گئے نے پیاسی ہے سواری نو پانی پلانا ہے گھوڑے دیا لگاما پکڑ کے پانی دے وچ منہ ڈو گیا گھوڑے پانی نہیں پیتا جدو ایوتا چہرہ نکلی آگئے آسمانہ ملمو کر کے سواری عرض کر دیئے مالکہ کدی اج زبان دے میں غازی نال چند گلاں تے کر اللہ سواری کی جواب دے دیئے اندیاں نے غازی میں جانور ضرور پر بغیرت نہیں خاصم پیاسا ٹر جاتے میں پانی پیواں علی اصغر دے لب سکے خون دے میں پانی پیواں ادھر بیٹی سکینہ بیکری ہوئے تے پانی پیواں جلدی نہ میرے اتے سوارو عزیزان گرامی غازی عباس چلو کر دیتے تلوار پائیے مشکیدہ کر دیتے پایا آگے سواری تے سوارو کے اڈی لائیے عمرو ساتھ دنیا دے ظالم نے آواز دیتی پنجی دنیا دے ظالم یزیدی اکے ہو گئے عمرو ساتھ بول گیا ہے اگر غازی پانی لے کے گھرمیا دے اندر ٹر گیا تے توڑے تو جنگ ختم نہ ہوئے گی حسین توڑے تو حسین دے غازی کافی ہون دے عزیزان گرامی ادھر امام حسین بھی بیٹے پہنے غازی دی سواری دے 4 چپھرے دنیا دے ظالم تیر تے تیر پہ مار دینے وہ غازی تیری عظمت تو صدقے جاواں جدو ایک تیر لگتا گئے غازی اسمانہ والمو کر کے آگنے مالکہ تیری ذات شکر ہے 100
113 تیر کٹ دے وچ لگے نے ایک دنیا دا ظالم گھوڑا دوڑا کے برابر ہو جائے یہ زرار دا نام ہے اس غازی حسین دے مشہید ہے جدے تے مشہید ہے اس کندے تے تلوار ماری ہے او بازو نے جڑے آقا حسین دے سامنے قدماں تے جاندا ہے غازی عباس دا بازو کٹ گیا ہے مشکیزہ جلدی نہ دوسرے بازو تے غازی نے رکھ لے ایک اور نوفل دا نائے دنیا دا ظالم کھوڑا دوڑا کے آتا ہے جدو تلوار ماری ہے انج ماری ہے جی میں کھاتے ٹوکا لگتا ہے دوسرا بازو بھی کٹ گیا ہے عزیزان گرامی کو نزدیک کر کے اپنے تنہ وچ غازی مشکیزہ پکڑ لیا ایک دنیا دا سامنے کے بہ گیا ٹیک لا کے بہ گیا ادھر سیدہ سکینہ خیمے وچ جاندیاں نے اندیاں نے بھی اصغر پریشان ہوئی میرا چاچو بڑا دلیر ہے انہیں پانی لے کے آ جائے گا میرا چاچو بڑا بہادر ہے انہا مقابلہ کوئی نہیں کر سکتے عزیزان گرامی جدو دنیا دے ظالم نے مشکیزے کو نیزہ ماریا مشکیزہ زمین تے گر گیا گئے غازی جدو ویکھیا خیمے والا سیدہ سکینہ دیا ساری آساں ٹوٹ گیا جدو پانی زمین تے گریا غازی بھی زمین تے گر گئے جدو زمین تے گرے اپنے ویر حسین و آباد دیا کا ویر گر گیا گی قسم رب دی صبح لے کے شام تک امام حسین ڈولے نہیں جدو غازی زمین تے گریا گئے مدینے وقت منہ کر کے میرے مدینے وال منہ کر کے میری امام حسین نے کر کے مدینے وال منہ کر کے کیا نانا اور میری ریڑھ دی ہڈی ٹوٹ گئی ہے نانا میرا ویر غازی گر گیا گئے میری ریڑھ دی ہڈی ٹوٹ گئی ہے اور ویر ٹر جاون ہڈیاں ٹوٹ جاندیاں نے اور ویر سہارا اٹھنے نہ لڑیا نہ کرو غازی دی جدو آواز سنی حسین مدینے علموں کر کے آوازہ دے رہے چند قدم چل گئے حسین تو چلیا نہیں جا رہے زمین تے گرے حسین زمین تے جدو گرتے نے پھر بے کے پھر اٹھنے نے ادھر سیدہ زینب دیا نے اما فضا بیگری جدو ویر ٹر جاوا اینج حالات ہو جانے نہیں جدو غازی گریا سیدہ زینب کھلو کے بدیا نے اندیا نے ایک یا کلا شیر علی دا تے دشمن سچے کھپے ایک یا کلا شیر علی دا تے دشمن سچے کھپے وچ خیمیاں رو رو زینب تے ویر عباس مسدے آجا ویر آجا آجا ویر آجا ویر آجا اسی پانی پی پی رجے عزیزان گرامی پہنن ویر پیارے ہوتے ہیں جدو سیدہ زینب نے رکھیا گئے ویر زمین تے گردا پیا آکھیا شلم اللہ ویر کسے دے نہ ہون بیماریاں شلم اللہ ویر کسے دے نہ ہون بیماریاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا عزیزان گرامی امام حسین ہے بیٹھے غازی زمین تے بیٹھے چہرہ خون نال بھریا گئے گرد نال چہرہ بھریا گئے اپنے ویر دے بازو جدو حسین نے اٹھائے پھر کیویں دل تے گزری ہوے گی ملک نو درد نہیں جویں حسین اپنے ویر دی لاش دے آ کے روئے اڑ گئے اپنے ویر نے حج کر کے بازواں نو چوم کے سینے میں لایا گئے غازی حسین نو اپنی گودی وچ غازی حسین نے سر گودی وچ جدو ویر دا رکھیا اندر غازی جی آقا میں کون میرے آقا میرے مالک چہرہ ذرا صاف کرو آکھیا غازی اوے حضرت
پیشانی چوم کے آکیا آقا میرے نانا محمد بوسا آگے میرے نائے رخصار تو بوسا لے گئے آکیا میرے بابا علی دا بوسا ہے میری اماں فاطمہ دا بوسا ہے پھر سینے دے آئے جودے جودے قدمہ بچ آگئے آگے عرض کر لے آقا تسی مانا کو میں نوکرانا نوکرا دیا جگہ گونا بچ نہیں دنیا نوکرا دیا جگہ قدمہ بچ دیا آقا کوئی دکی موٹی گلتی ہو گیا مینوں معاف کر چھڑیا جائے صبح دی تسی لاشا ٹوٹو کے تھک گئے ہو